حضرت فاطمہ الزہرا دے گھر آئے اللہ دے پاک پیغمبر تے یہاں تک کہ ویکھیا حضرت حسن و حسین دوویں کشتی پہ کر دے سن. کی پہ کر دے سن؟ بس چائے نوڑ رکھو چدی کہ ٹھنڈی کیتی ودے آج تسا برتن دے بدلن نال چائے بھی ٹھنڈی ہے جی. توجہ توجہ تسی نہ ٹھنڈے ہوئے آئے تسی نہیں ٹھنڈے ہونا تسی ادھر توجہ رکھو. کہ پہ کر دے سن توجہ یہ تسا شاید کہ پہلے یہ گال نہ سنی ہوئے ممکن ہے سنی بھی ہوئے لیکن اکثر نے امید ہے کہ نہ سنی ہو سی. دوویں آپس دے اندر کشتی پہ کر دے سن. اللہ دا رسول فرماندا ہے شاباش حسن جلدی کر شاباش یعنی ہمت کرو حضرت حسن شاباش. حضرت فاطمہ دے تا دوویں جو پتر سن فرمایا او میرے بابا جی تسی حسن نو تے شاباشاں دتی جا رہے ہو تے حضرت حسین نو کیوں نہیں پہ دیندے؟ دوویں میرے پتر تے دوویں تھوڑے نواسے نے. حضرت حسن بڑا ہے تے حسین چھوٹا ہے. تسی حضرت حسن نو شاباش دیندے ہو تے حضرت حسین نو کچھ نہیں پیا دے. میرے پیغمبر نے فرمایا حسن نو میں شابشاں دے رہا تے حسین نو شابشاں دیون واسطے آسمان تو جبریل آیا ہے. سبحان اللہ. حضرت حسین نو شاباش